الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلکہ و صحابکہ یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیکہ یا نبی اللہ وعلی آلکہ و صحابکہ یا نور اللہ۔ نوشا صاحب دی سلک ہے قادری، پائی سلک تو نور دی چادری، حاجی محمد ہے نام قدیم دا، گنج بخش ہے لقب فہیم دا، شاہ سلیمان تو فیض نو پایا، نوشا گنج بخش کہلایا، عبد الرحمان دا بیڑی مکان ہے، نوشا صاحب دی شان تو شان ہے، نوشا صاحب تو لیا انعام ہے، اعلیٰ نام ہے اعلیٰ مقام ہے، نوشا صاحب دا نور چمکاریا، بیڑی والے نو پل وچ تاریا، نویں جیٹھ دی سال بسال نو، عرس بیڑی دا ہے ہر حال نو، جنوں شوق دیدار فقیر دا، عرس تے آوے دریاواں نو چیر دا، ارشد فقیر گناہگار ہے، ساری امت دے وچ گناہگار ہے، عرس آیا پیڑی شریف دا، نوشا صاحب دے ہاں مقام ہے اس بال لطیف دا، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ تمام عاشقان اولیاء کرام چینل کو لائک سبسکرائب شیئر کر دیں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔